صدیق اکبر دنیا تو جان لگے تے دو چادر فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا دینا. ام المومنین رو پئیاں انہاں کہ ابا جی اسی اتنے تے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے. فرمایا بیٹی نہیں, جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا. اتنی شانہ دے مالک ہون اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا. حضور فرماندے میں سارے دے قرضے اتارے, صدیق کا قرضہ نہیں اتاریا. اتنی شانہ دے مالک ہون حضرت عمر کمن او دل نالی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجا تے منکرین ختم نبوت دے خلاف او نیکی دے دے یا غار والی نیکی دے دے. عمر دیاں ساریاں نیکیاں لے لے. اتنی شانہ دے مالک ہون تے دنیا تو جاندیاں کمن نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے. یہ تو قبر پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے. سیدنا صدیق اکبر تنخواہ لئیے, پتہ ہے تانوں تنخواہ لے کے, لیکن تنخواہ کتنی لئی؟ جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ.